او جائے جاتے ویسے اٹھ گیا تیرا ناگاہ دھواں لاہ ڈھیرا کڑ کڑ کے کھاش بکیاں تے زیرا کڑ کڑ کے کھاش بکیاں تے زیرا چھک چھک چرے سے چھک چھک چرے سے چربی جگا دی ہے رات مشکل کالی کور دی ہے رات مشکل کالی کور کر گھر تیاری کر گھر تیاری اوکھے سفر دی ہے رات مشکل اللہ سونے دا سونا فرمان یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ کہ اے ایمان والو نماز تے صبر دے ذریعے اللہ تو مدد منگو نماز تے صبر کو اللہ دی پاک بارگاہ عالیہ دے اندر وسیلہ پیش کرو اللہ سونا فرمائندہ ان اللہ مع الصابرین جڑے خوش قسمت لوگ ہیں خوش نصیب لوگ ہیں اللہ دی رضا من گھنن اللہ دے امتحان نو امتحان ازمائش سمجھن وال اللہ بھی کہندے نال نہیں اللہ بھی انہاں دے نال ان اللہ مع الصابرین وال اللہ بھی صبر کرن والے دے نال اللہ دی معیت تے اللہ دا ساتھ انہاں دے نال تقریر اصل استاد عمر صاحب کے رسن میں دو چار گال میرے بھائیو سب تو پہلے یہ دیکھنا ہے بھئی صبر آدھے کیڑی شے کو یہ سادیاں سادی گالیں مسائب علام دکھ مصیبتاں پریشانیاں تکلیفاں رب دے طرف جڑ امتحان آویں ازمائش آوے گھر وچ موت آوے غربت جیڑا بھی رب دی اندو تے ازمائش اندو تے شکوہ نہ کرنا رب دی رضا تے راضی تھیونا اس کو آدن صبر جے کو سمجھ آئیے او سبحان اللہ آنکھیں نوے نے کی حاصل کر دیں صبر دی سمجھ آگئی بھئی رب دے طرف کائی ازمائش آوے کوئی امتحان آوے اللہ دی رضا چا مننے اللہ دی رضا مننا اے بندے دی شان ہے اندو تے کوئی شکوہ نہ کرنا تے کوئی جناب والا ویلا نہ کرنا اس دا نا صبر لیکن میں اگلی گالی کرا چاہ صبر اوکھا بھی ڈاڑھ ہے حاجی اب صاحب توجہ صبر اوکھا بھی ڈاڑھ ہے در حقیقت بہت مشکل ہے لیکن اس صبر دی تلخی کو دور کرنا واسطے ہی کو اور صبر دی بھی ضرورت ہے صبر مشکل ہے باؤں صبر دی تلخی کو دور کرنا واسطے صبر دے درجے ہن ایک بے صبر دی بھی ضرورت ہے اس صبر دے درجے کو آدن مصابرہ جیڑا خوش قسمت بندہ جیڑا خوش نصیب بندہ صبر دے اس درجے تے پہنچے وال جیویل رب کوئی آزمائش رکھے رب کوئی امتحان رکھے ان کو صبر کرنے چے لذت آندی مزہ دے آنکھو سبحان اللہ صبر دے کہ درجہ مصابرہ جیڑا خوش قسمت والجائے ویلے اللہ اندو تے کوئی ازمائش امتحان رکھ دیتا میں کہ عرض کی تھی اکو مزہ آندے اکو لطف آندے جیویں یار مجازی محبت محبوب مجازی محبت محبوب کوئی تھوڑیاں باڑیاں فرمائشہ رکھے کوئی ازمائشہ رکھے تا محب کو عاشق کو مزہ آتا ہے
یہ سارے دلی چ کمی ہے زبان التوڑے دعوے کریں کہ غلامی رسول چ موت ہی قبول ہے اگر ہو نہ عشق مصطفیٰ تا زندگی فضول رب دے نال سچا عشق جڑا سچا محب ہے جے رب کوئی آزمائش رکھے کوئی امتحان رکھے غربت والا موت والا کوئی امتحان رکھے ان کو لطف والا جھومر لگا جڑا محبوب حقیقی ہے یہ اون دی آزمائش ہے یہ اون دا امتحان اچھا میں عرض کی تھی صبر دا ہیک درجہ مصابرہ ہے تے مصابرہ دی مثال حضرت ایوبی آکھو سبحان اساں کئے بندے دے کوئی آوے آزمائش تے اتو سو گالی نپ کرے دے اے اللہ دی پکڑی پیتے یہاں تھیا پیتے یوں تھیا پیتے اللہ دے ماز اللہ پیغمبر دے متعلق کی عقیدہ رکھے سوچے دے جسم اچ کیڑے ہے پیغمبر ہے جی پیغمبر دا کتنا مقام سارے صحابہ ولی غوث قطب پوری دنیا اکٹھی تھی کرے ایک پیغمبر دا مقام نہیں پا سکتا جسم دے وچ کیڑے تے علماء آدن بے جیڑا کیڑا ڈھاویا او کو چاہ کے جسم میں چھڑے اللہ ہی دی روزی تیار تھائی رکھی ایڈا صبر یقیناً سادے وچ اللہ نہ کر کہتے کوئی اے جی حالت آوے تا منہ تے کپڑا دے کے پرو ٹپسوں یا کونے ٹپسوں ایڈا پیغمبر خدا دے وچ صبر ہس کے کیڑا ڈھاوے مسکرا کے ڈھاوے رب دی آزمائش ہے رب دا امتحان ہے ان کو اپنے جسم میں چھوڑن اللہ ہی دی روزی تو تھی رکھی ہے توجہ ہے جی وال رب دی آزمائش تے صبر کیتا امتحان تے صبر کیتا وال دے اللہ صحت دیتی حضرت ایوب کو اگے تو ڈوڑ دی مصابرہ دی بئی مثال ہوئی اللہ دا پیارا خلیل حضرت ابراہیم علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام بڑھے پیدے ویلے اللہ کریم کرم کیتا علماء دسن غالباً 90 سال دی عمر رب دا قرآن یاد 23 سپارہ رب ابنی من الصالحین اللہ دے پیارے خلیل پہ دعائیں منگلیں مالک منو اولاد دی نعمت نال نوازیاں چا عمر کتنی گزاری کھڑوتے عمر اولاد علی نہیں 90 سال علماء نے سیدن عمر اللہ اپنے پیارے خلیل دی دعانو قبول چا فرمایا تے حضرت اسماعیل علیہ السلام چاہتا فرمایا توجہ ہے جی کہ سم گئے دسون حضرت اسماعیل لوندا دا پتر ملا حضرت ابراہیم کو پیارا کتنا ہو سی جڑا 90 سال دی جناب والا عمر وچ ملے والد دی ٹیک ہوئے پیو دی ٹیک ہوئے او پیارا کتنا ہو سی اللہ دے پیارے خلیل حضرت ابراہیم کیویں پیار کریندا ہو سی کیویں چومیندا ہو سی تے پتر پیغمبراں دا تے حضور دے آبا و اجداد حضور جب باویدان چھوڑا کتنا ہو سی حسین و جمیل کتنا ہو سی خوبصورت کتنا ہو سی پیارا کتنا ہو سی انہیں آتا کتنی سونیاں ہو سی ربی پیاری شے گننے اور رب تھائیں آزمائش پیا کہنے اپنے پیارے خلیل دی دیکھا ابراہیم میرے نال پیار زیادہ کرنے میرا جو خلیل ہے دیکھا میرے نال پیار زیادہ کرنے یہ اپنے پتر حضرت اسماعیل دے نال زیادہ پیار کرنے پیارا کتنا ہو سی 90 سال دی عمر ہی ملا لوندا دا پیغمبراں دا بال کتنا پیارا ہو سی رب بھی آکے دے کئی تھائیں چیک کرا میڈا دو یار ہے میڈا خلیل دے کا پوتر نال زیادہ محبت کرے دائیں گے میرے نال حکم تھیا دودھ پینے پتر نو تے اپنی گھر والے جنگل بیابانی چھوڑا
اولاد والے بیٹھو اولاداں کتنی پیاری نے ایکو گھنٹہ کہندا بچہ پھٹ ونجے جناب والا آرام نہیں آندا یقیناً کل میرا پتر انیس چھوٹا آئی وڈی حویلی تے بال ایک کمرے جی میں بائی تھی سارے بال بار بھائی گھر کو نہیں ہوتا مدرسے جو بھائی وجنا ہے میں کہلے چاچا کرم انہوں نے گھر تے کہلے کہ نہیں آج حالات ہی نہیں آ رہی گلی تے بچہ نکلے خیال میں اڈے بھجا تھوڑی جی 10 منٹ دی گل تے دل تے بڑی پریشانی ہے رب کے جی ازمائش رکھی او کیڑا پیارا لونڈا دا پتر پیغمبراں دا بال اللہ دا اس اپنے پتر نو جڑا میں تو منگ کے گدے جنگل بھیا بال نہیں چھوڑا ایک چھوڑا تے اپنی گھر والی کو چھوڑا اگو جناب والا تھوڑے میرے جی بندہ لائی اللہ دا خلیل آئی الکی دل لبیک مالک میں حاضر مالک میں حاضر جناب اتنا وہ وادی تھی جس میں نہ صبرا تھا نہ سایہ تھا وہ وادی تھی جس میں نہ صبرا تھا نہ سایہ تھا اسے آباد کرنے کے لیے حضرت ابراہیم آیا تھا اسے آباد کرنے کے لیے حضرت ابراہیم آیا تھا نہ کوئی سایہ ہے نہ کوئی پانی اٹھے چھوڑا اللہ دے پیارے خلیل کو اپنے لونڈا دے پال تو پت تو بھی زیادہ رب دے نال پیارے مالک لبیک میں حاضر جیویں تو آسے تیرا خلیل ہوئے کرے نا وال جیویں اولاد دی عمر تھی ونجے 10 سال تھی ونجے 12 سال تھی ونجے 13 سال تھی ونجے جوانی دا عروج دے جیویں ماں پیو اپنی اولاد اڑے تے ماں پیو دی اکھی وی ٹھر گئے دل ٹھر دے پیغمبر دا بال لوڈا دے 13 سال دا تھی رب کے او میں دا خلیل اپنے ہاتھ نال اسے اپنے پیارے بیٹے نو میری رضا دی خاطر میں دا حکم دیا او میرا فرمان یا 13 سال دا پتر اپنے ہاتھ دے نال ذبح کر دے او کہندے میرے جی بندہ نہیں رب دا یار ہے رب دا خلیل مالک دا خلیل حاضر ہے سبحان مالک تیرا خلیل حاضر 13 سال 90 سال دی عمر جی ملا دوئی من کے پیغمبر دا بال لوٹا دا پت 13 سال دا تھیا جے کو دیکھ کے اکھاں ٹھر دیا اسے آتے مائی حاجرہ بھی اکھی ٹھر دیا اسے آتے ابراہیم بھی اکھی ٹھر دیا رب آکے بیاوی کوئی نہیں اپنے ہاتھ نال کوہ اپنے ہاتھ نال ذبح کر تیرا رب بھی آدھے لبیک مالک تیرا خلیل حاضر تے ڈاڈھا زور لایا کاوڑ تو جناب والا چھری پتھر تے ماری پتھر دو ٹکڑے ہو گئے لیکن رب رو منظور نہیں رب آدھے قد صدق ترعیا انا کذالک نجزی المحسنین خلیلہ سچ کر دکھائے خلیل میں من گیا تیرا رب من گئے اشہد رب من گئے وحدہ لا شریک من گئے میں دا خلیل اولاد تو بچ کے لوگا دے پت حد اسماعیل تو بچ کے میں رب دے نال پیار کرے سبحان اللہ سبحان اللہ کیا بات رب خود پیا مند اللہ ہی مند پی انہا لہو البلاء المبین رب آپ یاد پی میڈا خلیل بہو وڈیا ازمیشہ پہ لوتے رکھیا رب آپ ہی من واقعی وڈیا ازمیش امتحان بیو کافرہ بھا تیار کی دی ہاتھ بنی مازے اتیا کہ لبیک مالک خلیل تنہ آگرے تھا کمار بھائی گال میں کتو چلائی یاد ہی صبر دا ہی کس درجے مسابرہ جے ویلے بندہ صبر دے اس درجے تے پہنچے وقت رب جڑی آزمائش رکھے بندے کو لطف آندے چس آندے مدد لگے سچا محب ہوئے سچا عاشق ہوئے والو جھمر لگوان دے رب جڑی آزمائش رکھے
سمجھ آئی؟ صبر دین دے مقامات دے وچوں ایک اہم مقام ہے، اللہ دے ولیاں دیاں منزلاں دے وچوں ایک منزل ہے، اولو العزم دیاں پاک عادتاں دے وچوں ایک پاک عادت، یعنی اس گل دی سمجھے سبحان اللہ۔ صبر اللہ دے ولیاں دی منزلہ کی تو منزل، اولو العزم دی خصلت تے پاکیزہ عادت، توجہ ہے۔ بخاری مسلم شریف دی روایت ہے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ روایت کریں، عرض کریں یا رسول اللہ، سنیا اے تلسو سب سے زیادہ اللہ کہنا سمید ہے، توجہ جی بڑی قیمتی گالی، سونا یہ طرح سب تو زیادہ امتحان کہہ دیتے ہیں، ازمائشہ کہہ دیتے ہیں۔ صبر دی تعریف پہلے میں مفہوم دسا نا، مصیبتاں میں تکلیفاں پریشانیاں تے جوانی دوتے کنٹرول، یہ بھی صبر ہے، جوانی تے کنٹرول یہ بھی صبر ہے، رزق حلال تھوڑے تھوڑے تے گزارا کرنا تے اوکھا اوکھ جھیلنا تے حرام دے پاسے نہ ونجنا، حرام اگو پیو لوگ سنے دے کھڑے میں سود والے پاسے ادھر نہ ونجنا، یہ بھی صبر ہے۔ یا رسول اللہ یا حبیب اللہ سنیا اتنا سب تو زیادہ ہمیشہ کہہ دیتے ہیں، سب تو زیادہ امتحان کہہ دیتے ہیں، میرے آقا نے فرمایا کیڑا جواب دیتا، توجہ سناوا چاہتا، آقا فرمایا سب تو زیادہ آزمائشاں تے امتحان نبیاں تے آندین، سب تو زیادہ آزمائشاں تے امتحان، اس تو بعد درجہ بدرجہ مقربین بارگاہیں لائی، جیویں کہہ دا اللہ دی پاک بارگاہ درجہ رب دا جتنا جناب والا جیویں کہہ کو قرب حاصل ہے، رب دی جائے کو جیویں نزدیکی حاصل ہے، یعنی دینی مقام و مرتبہ دے مطابق بندے دوتے آزمائشاں دی امتحان آدھے، سمجھ آدھی پئی یار، بندے دے دینی مقام و مرتبہ دے مطابق بندے دو دے آزمائش، بندہ جتنا دین وچ مضبوط، جتنا ایمان وچ مضبوط، اتنی وڈی دو تے آزمائش آسی، اتنا وڈا دو تے امتحان آسی۔ بندہ جتنا ایمان وچ کمزور، بندہ جتنا دین وچ کمزور، اتنی گھٹ دو تے آزمائش آسی۔ مسئلہ تھوڑا کو سمجھ آگیا، سبحان اللہ سبحان اللہ، لیکن میرے بھائی دین تو دوری ہے، قرآن تو دوری ہے، اسلام تو دوری ہے، ایمان بالغیب اس دنیا دے بعد جڑی اگلی دنیا خبر والی دنیا ہے، اور حشر سب بھول گئے، جناب والا سال پل صراط بھول گئے، میزان عدل بھول گئے، سب دوزخ بھول گئے، سب جنت بھول گئے، رب کی پاک بارگاہ میں پیش کیڑا سے اے ساری چیزیں بھول گئے، صبر سے دامن چھوڑ دیتا سے، حالانکہ تا مسافر خانہ ہے، اتنے ساتھ بھی بھروسہ کونی، لیکن ایسا بڑے کمزور بڑے غابل، ایسا سب کچھ اپنا اتنے دنیا تے کرنا چاہتے ہیں، ساری کوٹھیوں میں انتہار چاہتے ہیں، کوئی پریشانی رنگی، یہ دنیا امتحان ہے یار، امتحان ہے گار زمیش گائے، جڑا امتحان ہوئے زمیش اوکھا ہوندے، ایسا ہر شئی دنیا تے پوری کرنی چاہتے ہیں۔ آخری میں گل پیا کریں گے، میں کو مزہ آگی میں ذرا ٹائم چوکھا چلا ہے، لیکن گالی ہوئی پلے بننا دیا۔ بھائی اکرم دی نظر میں حدیث پیا کریں گا، جڑے آنسو آئے وے تے وقت رب تو اجر بھی ترمذی شریف دی حدیث اولاد میرے بھائیو ویسے تو بڑی پیاری ہے، اولاد جگر دا ٹکڑا ہے، جگر دا پھول ہے، یعنی اولاد پتہ ہوں کل پچھو ماں پیو کو اپنی اولاد کتنی پیاری ہے، رب اپنے بندے نال سکی ماں تو 70 گنا زیادہ پیار کرے گا، رب کرے جائے
آزمائش رکھ دے رب کرے جے امتحان رکھ دے تو والا رب اجر کیویں دیندا ہے ترمذی شریف جدید تینوں سناواں میرے آقا مولا حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمائے دے اللہ پاک فرمائے دے فرشتوں سب میں اگر جیدہ بچہ فوتی ہونے جیدہ بچہ اللہ سوال گنے جیدہ بچے کو اللہ پاک اپنے کول بلا گنے میرے آقا نے فرمائے اللہ پاک فرمائے دے اللہ پاک فرمائے دے فرشتیو تو سب میرے بندے دے نہایت پیارے بچی دیو قبض کر گی دی یار جے کو سمجھ آئی سبحان اللہ کے بھائی اکرم تو اللہ پاک خود فرشتہ کو آدھا ہے او فرشتیو میرے پیارے بندے دی نہایت پیارے بچے دی تو ضرور قبض کر گی دی آگے جی مالک واقعی ایسا اسی طرح کی دے اللہ تعالیٰ فرمائے دے میرے بندے دے دل دے پھول دی تو روح قبض کر کے دیے رب نو بندے کے دے پیار رب کی گالی کرے رب یار رب دے ہر کام میں حکمت ہے رب دی رات غربت دی راضی تھی کوئی موت آ گئی کوئی ازمائش آ گئی راضی تھی آخرت تے تو رب کیویں لگے رب دی ازمائشاں اعلی نو مل سن انعام آخرت اکثر خواہش کی ایڈیاں تکلیفاں آوینا سارے جسمانو دنیا تے ساری جلد نو دنیا تے کینچیاں نال کٹے نہ تے سب کوئی انعام ملے یار بندہ حریص تے تھائی کہ کو مڈی ملدی پئی تے کاش کہ مینوں یہ طریقہ آویا اے بزنس دے کاروبار تے مینوں یہ مڈی ملیا یا اوتھے جنت انعام پہ میرے بندہ سی کاش کہ ربا اوتھے میں مصیبت رکھ دیاں پہاڑ رکھ دیاں کینچی میرے جسم کو میری جلد کو لوگ کٹے نہ آج میں کوئی انعام پہ ملے حدیث یاد ہے اللہ تعالیٰ کی فرمایا اے حدیث یاد کر اللہ تعالیٰ فرمائے سی اے فرشتیو تساں میرے بندے دے نہایت پیارے بچے دے روح قبض کر گی دے میرے بندے دے دل دی پھول دی تساں روح قبض کر گی میرے بندے دے دل دی پھول دی تساں روح قبض کر جی مالک تو آدھا کیا ہی میرا بندہ ایڈی ازمائش رکھی ہوئی آدھا کیا ہی مالو کو تالائی او تالائی اللہ دا مالائی اللہ جتا بھی ہے اللہ جن کی دے اسخلیا دا مالائی وَإِنَّا إِلَيْهِ رَاجُونَ إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجُونَ مالک تیرا بندہ دے اللہ دا مالائی انہا للہ و انہا الیہ راجعون دا ایو سادہ ترجمہ دی پڑھنا چاہیے مالک اللہ دا مالائی اللہ گن گی دے و انہا الیہ اسوی اللہ دا مالائی الیہ راجعون کی دعائیں سادہ وطن دور والا اسوی انہی ویڑے میں اللہ دی رضا تیرا دیا آپ پیار کے گویا کے مفہوم اے بن دوا رب باد دے دے کے کھڑے میرے بندے سے جنت دی محل بناؤ آیا کرام آکھتا سبحان رب سبحان شرکی رب تے کوئی نام ہی نہایت پیارا بچہ دعا گھین کی دے آدھا کیا ہے آدھا اللہ دموا اللہ گھین کی دے اللہ آدھا ہے و تسعید جنت جو او فرشتو جنت جو محل بنا جنتی مالدو دے تختی کیڑی لاؤنی حاجی عابد ہاؤس تے فلانا ہاؤس تے فلانا ہاؤس تے گھر تختیاں لگیاں کڑی نا سوا ہوا سے تے درحال ہاؤس تے فلانا ہاؤس تے بھٹی جنت دے محل تے تختی لا دیو بیت الحمد اے اللہ دیاں تعریفاں کرنا لا دا گھر رہے جہندہ رب بچہ گھیر گی دے
تے کے پڑھدا بیٹھا الحمدللہ میں اللہ دی راہ تے راضی ہاں رب دا مال ہے رب گن کیتے رب آدے تے جنتی گھر تے تختی لا دے بیت الحمد اے امتحان دو صبر کیتا نے شکر کیتا نے اللہ دے تعریفہ کرن والا گھر جو حدیث میں بیان کی جو میں بیان کیتا اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے بھائی اکرم نو دادے حال نانے حال سارے رشتہ داراں نو صبر جمیل اجر عظیم نصیب فرمائے واخر دعوانا الحمدللہ